السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے روو تے وسدے روو۔ بئی ساڈے ولوں تہانوں ساریاں نوں عید دیاں بہتیاں بہتیاں مبارکباداں، بہت ساریاں۔ ساریاں نوں بہت بہت عید مبارک ہووے۔ تے اسیں وی اج عید منا رہے آں تے بڑی بئی خوشیاں دے نال عید، خوشیاں بھری عید آئی اے۔ عید تے ہوندی خوشیاں بھری اے، پر ایہہ وے کہ الحمدللہ جدوں بچے سارے اکٹھے ہو جان، اپنی فیملی اکٹھی ہووے، تے فیر عید دا مزہ جیہڑا دوبالا ہو جاندا وے۔ تے اسیں وی اج خوب بچیاں نے اچھے اچھے کپڑے پائے نیں، عیدیاں وی وصول کیتیاں نیں۔ تے نالو نال اسیں یحییٰ دی برتھ ڈے we منا رہے آں، کیونکہ کیک کٹاں گے گھر وچ ہی، اسیں فیملی اک چھوٹا جیہا کیک کٹاں گے، کیونکہ ساڈے اک فیملی فرینڈ نیں، اوہناں نے سانوں اج کھانے تے انوائٹ کیتا تے اسیں اوتھے جانا وے، لیکن سمپل جیہا کیک اک اسیں گھر وچ کٹ لواں گے تے فیر اسیں یحییٰ دا جیہڑا سالگرہ دا، برتھ ڈے the dinner اے، اوہ اسیں کل یا پرسوں فیر کراں گے۔ لیکن اج صرف کیک کٹنگ ہوئے گی، رسم کیک کٹائی ہوئے گی، بئی رسم ہوئے گی کیک کٹائی دی۔ تے فیر اسیں ملنے آں تہاڈے نال، نالو نال تہانوں شامل رکھنے آں۔ یحییٰ، یحییٰ، کیا کر رہا میرا بیٹا؟ یحییٰ، چا کر دو، چا۔ یحییٰ، چا کر دو، چا۔ چا کر دو یحییٰ۔ چا۔ Hello Yahya. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Yahya. Happy birthday to you. نفیس بیکر تے آئے آں جی اسیں یحییٰ دی برتھ ڈے واسطے کیک لین واسطے۔ اسیں نکلے آں جی، اسیں یحییٰ دی برتھ ڈے the cake لین واسطے آئے آں۔ فیر اسیں کیک لے کے جاواں گے، ہے نا؟ تو پھر سارے مل کے ہم یحییٰ کی برتھ ڈے کا کیک کاٹیں گے اور یحییٰ جو ہے ہیپی برتھ ڈے ہو جائے گا۔ ہیپی برتھ ڈے یحییٰ، یحییٰ عیدو، یہ ہمارا عیدو، یہ عید کے دن آیا تھا۔ ایک سال پہلے یحییٰ ہمارا عید کے دن آیا تھا۔ عید کے دن کون آیا؟ یحییٰ، یحییٰ، یحییٰ۔ Happy birthday to you. السلام علیکم۔ السلام علیکم۔ یہ بھی پری آ گئی، میری پری اج تیار ہو گئی ہے۔ ایہہ دیکھو جی، ڈریس اسیں رنگجا توں لیا سی، نور فاطمہ the dress, اور نور فاطمہ بڑی پیاری لگ رہی، پری لگ رہی اج۔ پری ہوں میں، پری ہوں میں، پری ہوں میں۔ نور فاطمہ بہت پیاری لگ رہی ہے۔ مہندی وی راتیں اسیں لائی سی، آسرا باجی نے ایہنوں مہندی لائی سی، بڑے پیارے پیارے سوہنے سوہنے ہتھ لگدے پئے نیں تے بہت اچھا۔ نور فاطمہ، عیدی کتنی اکٹھی کی ہے؟ I think 100 pounds. 100 pound? او ہو ہو، 100 پاؤنڈ۔ بھئی، بڑی مالدار شخصیت ہو گئی آج۔ تو کس کس نے کتنے کتنے دیے؟ عدیل تامو نے 50 پاؤنڈ۔ 50 پاؤنڈ۔ اور پھر پاپا نے 20، ماسٹر نے بھی 20، اور پھر آپ نے بھی 20۔ پتہ نہیں مجھے۔ ہاں، یہ تو 20 سی، یہ تو 100 سے زیادہ ہو گئی ہے۔ 100 سے زیادہ ہو گئی ہے۔ وہ یوسف کہہ رہا ہے میں نے 130 جمع کیے ہیں۔ 130 پاؤنڈ۔ تو آپ نے بھی اتنے ہی جمع کیے ہوں گے، میرا خیال ہے۔ ہاں بھئی، بڑے مالدار بچے اج، بڑے مالدار ہوئے۔ میں نے سب کو کل 10 پاؤنڈ بھی دیے تھے۔ اچھا، تو میرے بچے اج بڑے مالدار ہوئے نیں اور بچے خوب انجوائے کر رہے نیں۔ اور نور فاطمہ نے تے بھئی سیلفیاں تے زور ہے۔ سویر دی اٹھ کے نور فاطمہ تیار ہو کے لگی، پتہ نہیں کتنے سو تصویریں کھچ لئی۔ لائک 120۔ 120 تے اینی عیدی نہیں ہوئی جنی ایہنے تصویراں کھچ لئیاں نیں۔ پر ایہہ وے کہ چلو ٹھیک اے وی بچیاں دی عید اے تے بچے خوش خوش اچھے لگدے نیں تے بڑا مزہ آ رہیا وے۔ اسیں ہن تہانوں نال شامل رکھنے آں۔ اسیں انشاءاللہ یحییٰ دا کیک کٹن لگے آں تے فیر تہانوں اوہ وی اسیں دکھانے آں۔ I believe in my mom.